او یار، بس کر دیو، خدا دا ناں اے، تسیں روٹی تے پہلے کھا لو۔ اوہ ہٹ ای نہیں رہیا۔ او یار، ہٹ، تہاڈے دوواں توں ایہہ ای فیصلہ کرنا اوکھا وا وی دوواں چوں ماڑا پنڈ کیہدا وا۔ تیرے پنڈ چ ایداں، تیرے پنڈ چ ایداں، تیرے پنڈ، تہاڈے دوواں دے پنڈ فائنل ہوئے نیں۔ اوہ ایہدا سب توں زیادہ فائنل ہویا بھائی۔ بھائی نے تاں پنڈ چلو فیر وی ماڑا موٹا انی وی ٹھیک آ۔ آہ جیہڑا بندہ بیٹھا نا، آہ یتیمی کٹن ڈیا وا۔ آہ جیہڑا۔ آہ ویکھو۔ ہن میرے پنڈ دے آلے دوالے نہ گھم، میں تینوں دسدا جی۔ ایہدے پنڈ چ قسمے اینا چکڑ ہوئے، اینا گارا وا نا، ہالے تک کسے بندے دی جان نہیں نکلی، فرشتہ آؤندا نہیں ہے۔ اک چوک بنایا، جدوں بندہ سیانا ہوندا اوتھے لے جاندے، اوتھے آ کے فرشتہ جان کردا۔ لوکاں دے پنڈ۔ تیرے پنڈ دے اوہدا ناں رکھیا جان کڈھن چونک۔ جان کڈھن چونک۔ تیرے پنڈ تے سنگے مرمر لگا نا۔ ہاں۔ جے کوئی باہروں رشتہ دار اوہ سنگے مر ہوئے۔ باہروں کوئی رشتہ دار آؤندا نا دوروں، اوس چوک جا کے ملدا وی ایتھے آ جاؤ، اسیں ملنا اے تہانوں۔ اگے گلیاں چ نہیں جاندے، اینا گارا۔ یار، مینوں تہاڈے پنڈ دا وی پتا وا، اوتھے کسے نوں کینسر ہو جائے نا تے اوہدے گلے چ ہار پاؤندے آ۔ ساڈے پنڈ چ وی ایڈی وڈی بیماری لگی کسے نوں۔ تے اوہنوں کینسریا، کینسریا کہندے۔ ہاں۔ ایڈا غریب اے، ایڈی غربت دی لکیر توں تھلے زندگی گزارن ڈیا۔ کتیاں دی لڑائی نوں کہن ڈیا میں ریسلنگ ویکھن چلا۔ دس، کیہڑی ریسلنگ اے؟ WWE۔ یار مٹھے، میں تینوں گل کدوں کیتی؟ WWE لگی کتیاں دی۔ بھائی نا دیکھو نا، نو نان کھا گیا، بس ست ٹوٹل آئے۔ یار بھرا، میری گل سنو، پتا کی، جگہ پنڈ پُنڈ بڑے سوہنے ہوندے نیں سارے۔ تہاڈے پنڈ دا ناں کی اے؟ جنڈا پیر۔ جنڈا پیر۔ تہاڈا؟ مکوآنہ شریف۔ مکوآنہ شریف؟ اوئے بہہ جا اوئے۔ بابرا شریف اوتھے رہی اے نا پہلاں۔ اوئے نادرا شریف، چپ کر ذرا۔ نادرا شریف کہے۔ بھائی نے ایہناں دے پنڈ دی قومی نہر سیم آ، اوہ گندا نالا۔ تے اوتھے ڈاکیا سائیکل تے نہیں ہوندا، کشتی تے ہوندا، کشتی۔ جینوئن گل اے، سب تسیں پالن ڈئے آ تے ایہدے بچیاں نے نا ست نسلاں نے، اوہ کنویں توں چھلک والا لچھا نہیں بنائی دا، اوہ کھادا جی۔ رنگت توں بنائی ہوئی اے۔ یار، ایہناں دے کی علاقے نیں دوواں دے، خدا دی قسم۔ ایڈے ماٹھے علاقے نیں تہاڈے۔ اوہ ساڈے توں زیادہ ایہدا ماٹھا وا بھائی نا۔ تہاڈا علاقہ یار، تہاڈے کوئی ہر گلی چ وکیل رہندا۔ او بہہ جا، توں رات دی روٹی بل گیٹس نال کھاندا وا۔ چلو میں بل گیٹس نہیں، میں کہندا گولڈ سمتھ۔ لے، لے، بل گیٹس۔ ہاں وی توں دس۔ کہندا جی، کہندا بل گیٹس پہلوں گیٹاں تے رہندا سی۔ تے توں نہیں کہیا تولا چشتیاں دا وا؟ میں کہیا وا۔ کہندا گولڈ سمتھ پہلے کباڑیا سی۔ کہندا ماموں کانجن میرے ماموں دا۔ کیہدا؟ میرے ماموں دا۔ پلیز۔ ماموں دا۔ تیرا صحیح دبئی لگا کہ نہیں لگا؟ بڑا اک سوہنا لسی پی لیا، اک اگے پئی آ آلریڈی۔ آلریڈی؟ نہیں تے ایہدے گھر اینی کرسی نہیں ہے کڑکی لاؤن جوگی۔ چوہیاں دا وی وعدہ کردا، نیکسٹ صحیح۔ ایہہ لائے لسی والے۔ بھائی نے تے ویاہ تے وی دو دو نان کر کے منگوائے آ۔ ایداں دا فائدہ۔ ایہدے ویاہ تے بد تے پاپڑ سیگے۔ بد تے پاپڑ؟ وی ہور مٹھائی کوئی۔ تیری کوئی پُٹھ بد ای نہیں ہے۔ ایہنوں نا تسیں پورا پھل دکھاؤ گے نا، پریشان ہو جائے گا کی۔ ایہنوں پھاڑیاں دکھاؤ، فیر پتا لگے گا وی آہ سیب آ کہ۔ ایہہ امب دکھاؤ، سمجھے پتا نہیں میں بمب ای آ۔ تسیں کٹ کے دکھاؤ نا پھاڑی، اوہ آ بھائی۔ ایہدے پنڈوں اجے وی حاجی پیدل جاندے آ۔ بہت اچھے۔ Thank you. ایہدے پنڈ چ جیہدے کول 33/10 ہووے نا، اوہنوں ہس کے رشتہ دیندے آ۔ ایہہ جدوں لاڑا بڑا سی، اودھر وی ایہنے قینچی کول بھائی سی۔ پچھ لو۔ بھائی دنیا دے وچ صرف ایہدے پنڈوں ہجے وی موٹی پن والا چارجر لبھدا دنیا دے وچ۔ ہلے وی ایہدے پنڈ دے وچ نا رائیکلا اوداں ای چلن ڈیا وا، لکڑی دی گولی نہیں، اوہ اوداں ای چلن ڈئی ہلے۔ ہاں۔ ٹچواں۔ ایہناں دے پنڈ ہلے وی میت نوں پیدل ٹور کے لے کے جاندے۔ ایڈا ماڑا پنڈ آ اور ایڈا پچھے پنڈ وا نا، تسیں ایہدے پنڈ دے کسے بچے نوں پچھو نا وزیر اعظم کون آ، ہلے وی لیاقت علی خان دسدے۔ اینی محبت کردے۔ ہاں، ایہناں نوں تے پتا ای نہیں جناح صاحب کون۔ ہاں۔ ایہہ ہلے وی آزادی دی تحریک لڑن ڈئے آ۔ ہاں جی۔ ایہدے پچھے آ۔ اوہ ایہناں دے پنڈ ڈاکیا تے آؤندا ای نہیں۔ اوہ کسے دا خط آوے نا ایہناں دے لاگے تاں آپ ای پڑھ پڑھ کے جواب دے کے چل جاندا۔ ایویں چلتے رہنا، مائنڈ کوئی میرے نانو آ۔ نانو۔ لے، نانو۔ نانو۔ ایہدے بچے نوں پاپا نہیں کہندے، بڑھے۔ بڑھا آ گیا جی اوئے۔ اوئے ابو۔ آ میرا بڑھا پاٹ گیا۔ کوئی وڈی کھیل جیہڑی نا، ہاکی ہو گیا، کرکٹ نہیں، باندر کیلا، یسو پجو، ونجھ۔ تے یار، ایہدے ورلڈ کپ ہونے۔ والی گل آ۔ بھینڈیاں the world cup ہوؤگا، باندر کیلے the world cup ہوؤ، ایہہ بس، ہور کجھ نہیں۔ بھائی نا ایدھر بچے مثلاً کہ پسند کردے نا باندر دا تماشا، ایہدے بچے ایہدا تماشا بڑا پسند کردے۔ گلی ڈنڈے دے میچ تے ایم پی اے بناؤندے آ تہاڈے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ سمجھ تے گیا وی ہوئے گا۔ ہاں۔ چلو، تسی کیہڑی سائیڈ تے ہو؟ سجی سائیڈ تے۔ تے بکھوآنہ؟ بکھوآنہ تہانوں جنا تہانوں پتا وا، مینوں وی نہیں پتا۔ جیہڑی سائیڈ تے تسی گئے نا۔ اوئے آہو اوئے۔ نہیں، پر میرا مکان گیا اودھر۔ ایڈے ماڑے آ، ہلے وی عصر توں بعد جنگل پالی جاندے آ۔ تہاڈے پنڈ میں خوش ہو جانا۔ کوار گندل نال شیو کردے۔ ایہناں دے پنڈ نا ہالے وی پیو پتراں نوں کہندے آ، اک ایسا دور آئے گا جدوں ایڈی ایڈی چیز تے لوکی گل وی کریا کرن گے۔ تے ایہدے بچے مندے ہی نہیں اس گل نوں۔ ایہناں دے پنڈ اک بندے نوں شوگر آ تے جیہنوں پت پت نکلی، اوہنوں لجا کے شوگر والے دے منہ تے کر کے اوہنوں بے عزت کر رہے۔ ایدھر ویکھ سکھ کچھ۔ ہاں۔ پت کڈھا کے تے شوخا ہویا۔ ہاں۔ ایہہ دے، ایہنوں کہندے نیں ترقی، شوگر آ۔ تے محلے چ بیٹھے نیں تاں تایا باہروں آیا پڑھ کے۔ تے اوہ آ کے پورے محلے نوں دس رہیا کہ عنقریب اک ایسی نا مشین جیہی آؤنی اے، گڈی جیہی چار ٹائر والی، اوہ چ بندیاں نے بہہ کے نا ایدھر اودھر جایا کرنا۔ تے سارے کہندے، "چالا چاچا چو۔" ہاں۔ ایہدے وڈکے بھائی نا ہجے وی کہندے پئے آ کہ اپنی نسل چ اک ایسا انسان ہونا جیہنے اپنے استاد دے ہتھوں پلنا۔ سوہنی دا فیصلہ کرا یار۔ فیصلہ میں صبح شام دوپہر ایہی کتی چیکاں، ایہدا پنڈ ایداں، ایہدا پنڈ ایداں، ایہدا پنڈ۔ یقین کرو، میں تاں گلاں سن کے حیران ہویا بھئی یار، ایسی دنیا وی پھردی ہالے تک دنیا تے۔ کیا بات، اوہ کہندا بھئی سنی بھائی، ایہناں دے پنڈ ہلے وی لوکاں دے 2-2 فٹ نونہہ ہوندے نیں۔ کٹدے نہیں ہیگے۔ اوہ کی ہوندے نیں ایہناں دے پنڈ۔ ہاں، یقین کرو۔ بھائی وی جی کردے نیں۔ ایہدا نانا ابو ہلے وی غار چ ستا پیا۔ اوہ گھر چ ستا پیا۔ فیصل صاحب، تسی نہیں بول رہے۔ استاد جی، میں نیویں مکان والا نہیں بولدا۔ نیویں مکان والا کدی نہیں بولے گا۔ میں چھیڑ کے اپنے گل پوانا سا۔ مینوں کی لوڑ؟ پائے ایہدے پنڈ دی تے۔ فیصل دا نا ایڈا گٹا جیہا گھر آ۔ لو، میرے لا رہے ہو، 4700 روپیہ بل بن گیا جی۔ ایہدا اینا گٹھا گھر آ، تیرا گھر اینا گٹھا کر دو، کسے نے لت گھمائی اے۔ اینا گٹھا گھر آ، سویرے اٹھ کے انج کرو نا انج، تے آہ شے باہر ہوندی مکان توں۔ قسمے، اینا کو گھر آ۔ میں استاد جی کی کہیا؟ میں کی کہیا؟ میں صرف اینا لوکاں دی کرسی اچی ہوندی نا مکان دی یار، کرسی بڑی اچی، اک، دو، تن، چار۔ ایہدی تھلے نوں اتر کے جانا پیندا، اک، دو، تن، چار۔ ساڈی کرسی چار پوڈے اتر کے تھلے جاندی۔ اوہ انج لگدا میں گندے کھوہ چ اترن ڈیا۔ ہاں۔ بہت مذاق نہیں کرنا۔ ایہناں دے گھر پروہنا آیا، اوہنے پان کھا کے پچکاری ماری، ساریاں گلاں پیٹ۔ ایہناں نے صبح اٹھ کے اک دن غرارے کیتے تے نیانے کہندے، "بارش آ گئی، بارش آ گئی۔" اینا نیواں گھر آ وی اک بندہ تریا جاندا، کل ایہناں دے ایریل تے پیر دے گیا۔ یار، ایہناں دا سونی کوئی حساب لوا یار۔ ایہناں دا میں کی کراں جی، ایہہ تاں سانوں ستاؤندے رہندے، اوہ کہندے اچھا، پنڈ دوواں دا ہی ایداں دے آ بھئی اج کل پنڈاں دے وچ وی مطلب ہو رہیا نا کہ کوئی تھوڑا بہت سلسلہ۔ ہاں، اسٹیبلش ہو رہیا۔ نہ، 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 نہ۔ اوداں دے اونج تے ہی، اونج تے، اللہ معافی دیوے۔ استاد جی، میری خواہش ہے کہ میں پنڈ دے وچ رہواں جا کے، 10 کو مرلے دا مکان ہووے۔ ایہناں دے پنڈ چلا جا۔ نہیں، استاد جی، 20 مرلے دا مکان 3500 روپے دا مل جانا تینوں۔ ہاں، جے تیرا ہاں، نیاں وی بھریاں ہون گیاں۔ اور تھوڑے دن پہلے ایہناں دے پنڈ کسے نے پکھا لایا وا تے نیانے اوہدے نال جھولے لیندے نیں۔ او مینوں تیرے پنڈ دا وی پتا بھائی، ایہناں دے پنڈ نا HBL والے نے اپنی برانچ پائی تے لوکاں دے نیانے جمع کراؤن جا رہے آ، اوتھے داخل کراؤن جا رہے آ۔ لے دس، ادارے دا کم۔ اور ماڑے مقدر اور نال اک مشین رکھتی، سارا پنڈ اوہدے اے سی چ ستا رہندا سی۔ گل بڑے ہی باہر لکھ کے لایا، مشین خراب ہے۔ ہاں، ہاؤس مچھلی ہوندی، اوہنوں کہندے اے سی والی مچھی۔ اے سی والی مچھی۔ اک بندے نے اوتھے خرمانی کھا کے گٹک سٹی، اوہدے کانٹے بنائے ایہناں نے۔ تیرا پنڈ چ ہالے وی پتا کی گلاں ہوندیاں؟ کی ہوندی؟ کہ یار اللہ کرے قائد اعظم کامیاب ہو جائے، پاکستان انڈیا علیحدہ علیحدہ ہووے نا تے ساڈی جان سکون چ آ جائے۔ تیرے پنڈ اک بندے نے بلب لا تا تے کہندا ایہہ 14ویں دا۔ 14ویں دا بلب آ۔ تے بی اے دا بلب۔ آہو۔ اینا کو تے ایہناں دے بندے آ۔ اوہ میڈم نے نغمہ نہیں گایا، "اک پرچم کے سائے تلے ہم ایک آئے"، اوہ اک پرچم تھلے آ جاندے۔ سارے۔ سارے۔ ایڈے کو پرچم۔ مینوں پتا، اج وی ایہناں دے پنڈ چ جہیز چ لوٹا، تسبیح تے مصلا دیندے آ۔ اک بندہ ایہناں دے پنڈ نا پینٹ کوٹ پا گیا تے اوہنوں امیتابھ بچن کہن لگ پئے۔ سردار دی فلم دیکھنے تے ایویں کہی، جیہڑا مونڈھے تے صافہ پایا اپنے نانے ابو دا، 10,000 کڈھا دے۔ ایہناں دے پنڈ اک بندہ ڈش لے کے آیا تے اوہدے تے کنک چھٹن لگ پیا۔ ایڈی ڈش لے کے آیا، کہندے ایڈی وڈی چھابی۔ ایہدے پنڈ وی بندہ ڈش لے کے منہ تے پا کے تھلے چوزے رکھ لئے۔ ڈش لے کے آیا۔ اوئے ہوئے۔ ایہناں دے پنڈ اک بندہ چھوٹا ٹی وی لے کے آیا نا، موریں کر کے وچ پیسے پاؤن لگ پیا۔ ایہناں نے کنک والا بھڑولا پانی نال بھریا، دس کداں دے بندے آ۔ اوہ چ پتا نہیں ٹویا بنایا اوہدا۔ ڈش لے کے تے اوہ چ رو پا کے گڑ بناؤن ڈئے۔ اوہ جالی والی ہوندی بھائی۔ اوہ جالی والی ہوندی، اوہ چ چو جاندا سارا۔ بھائی ایہناں دے پنڈ نکاح تے وی، ایہناں دے پنڈ نکاح تے وی ماں پیو دی قسم چکاؤندے آ بس۔ نکاح کاہ نہیں ہوندا؟ تینوں تیری ماں دی قسم ای، دس، تینوں بڈھی مندا۔ چھڈوں گا تے نہیں۔ ایہناں دے پنڈ چ ہجے وی شرٹ نوں بوشٹ کہندے۔ بوشٹ۔ بوشٹ۔ نہیں، اکثر ہوندا نا شہر دے وچ بچہ ڈگ جائے تے کہندے، "چپ کرو میرا سونا میرا۔" تے ایہناں دے پنڈ چ بچہ ڈگ جائے، کہندے، "اٹھ پتر، کیڑی دا آٹا ڈلھ گیا۔" ہالے تک کیڑی دا آٹا ڈلھ گیا۔ ایہناں دے پنڈ ہجے وی بھائی کہندے امیتابھ بچن ایڈا وا۔ توں امیتابھ بچن دی ناں بس کر دے۔ پنڈ امیتابھ بچن آزاد کرایا تہاڈا؟ ایہناں دا۔ سارا کجھ اوتھے ہی پائی جاندے آ۔ اچھا، ایہناں دے پنڈ ہجے وی بخار نوں تاپ کہندے آ تے جیہنوں تاپ چڑھے نا، اوہدے صرف لک چ گلا گوہیا لا دیندے آ۔ تاپ کتھے لگدا؟ ایہناں دے پنڈ دی کبڈی ٹیم سی، اوہناں نے کہیا، "اوہ کبڈی ایداں ہی کھیڈی جاندے، کوچ رکھ تے فلائنگ کوچ رکھ لئے۔" ایہناں دے پنڈ وی ڈاکٹر نے دکان پائی تے اوہدیاں ہر شے دوائی فرق کری جان ڈئے آ۔ کہندا زخم تے کوئی دوائی نہیں لاؤنی، صرف حقے دا پانی پاؤنا۔ ہاں، دس۔ بھائی دنیا تے واحد ایہناں دا پنڈ آ جتھے ہجے وی راوی دا پانی آؤندا۔ ایہناں دے پنڈ پہلی واری آٹا گنھن والی مشین لیاندی اوہناں نے تے دادی نوں دے دتی، دیاں لتاں ٹٹن ڈیا اوہدے۔ تے آپ ہی ایڈا بے وقوف آ تے پنڈ پہلی واری زندگی کھڈ آیا تے اوہنے دہی دے کوڑے جمائے آ۔ ہلکا جیہا پکا چھڈیا وی اوہ جانور رکھو تسی۔ ایہناں نے پنڈ چ واش روم نوں ٹوائلٹ لوا لیا تے نال ڈبہ پانی دا رکھیا تے نال روڑیاں دا ڈبہ رکھیا۔ جو سمجھ آوے اوہ۔ ایہناں دے پنڈ جدوں نواں نواں فلش لے کے آیا بابا، تے اوہدی ماں نے سالن نال بھر کے فیر آ۔ ایہناں دے پنڈ ہجے وی بھائی پوٹے کلیجی پیندے نہاری چ۔ نہیں، آ فری۔ بھائی ایہناں دے پنڈ ہجے وی پیو توں سوا سبھ نوں ابو کہندے آ۔ یار۔ ابو نوں اوئے کہندے آ، باقی سبھ نوں ابو کہندے آ۔ ایہدا ایڈا ماڑا غریب پنڈ وا نا، ایہدا بڑھا صرف اک حقے دا کش لاؤن واسطے نا چودھریاں دے منجے تے ساری دیہاڑی بیٹھا رہندا، شام نوں واری آؤندی۔ اک کش لاؤنا۔ ایہنے وی بھائی نواں نواں موبائل لے لیا تے اوہ وائبریشن تے لگا ہویا سی تے اوہ کتے دی کال آئی تے اپنا اپینڈکس دا آپریشن کرا لیا، اوہنوں بیل تے نہیں کیتا۔ نہیں، کال پورے دوڑی جان ڈیا۔ ایہناں دے پنڈ پہلی واری آ کون آئس کریم گئی تے کون وچوں آئس کریم کھا کے کہندا اے، "لے بھائی، آپدا ونڈ آئیں۔" آہ خالی برتن واپس لے لا۔ نہیں، موبائل لے لیا نواں نواں پنڈ چ، رات نوں ستا تے بیل وجی اوہدی، تے ڈر کے جیب چ موبائل آ تے دوڑ لا تی۔ دوڑی جا رہیا تے اوہ وجی جا رہیا تے ایہدے دل چ وی میرے پچھے لگا۔ ایہناں دے جدوں کون آئس کریم آئی اے نا، اوہ سامنے کون اے، کڈھن گیا تے کون بعد چ اینج پھڑن گیا۔ تہاڈے پنڈ چ سالے وی زیادہ موتاں جیہڑیاں نا، ہیضے دی وجہ توں ہوئیاں نیں۔ یقین کر۔ ایہناں دے پنڈ چ سبھ توں وڈی بیماری پتا کیہڑی اے؟ لاگا۔ چنری میں داغ چھپاؤں کیسے؟ آہو، ایہناں دے پنڈ کوئی بندہ ٹائی لا کے چلا جائے، بچے کھپ آندے، "اماں، لمی زبان والا بھائی آیا ای۔" ایہناں دے پنڈ وی کوئی بندہ ہیلمٹ پا کے آیا نا تے رولا پاؤندے، "خلائی مخلوق اتر آئی اے۔" ایہناں دے پنڈ اک بندہ ٹائی لا کے آیا تے ایہناں دے گوانڈھی کہندے، "اپنا پروہنا بنھ لو۔" ایہناں دے پنڈ دے وچ ہلے تیکر آ پرفیوم نہیں آیا۔ اک بندے نے ایہنوں گفٹ کیتا تے پرفیوم تلی تے رکھ رکھ چٹن ڈیا۔ ایہدے پیو نے چپیڑ ماری، کہندا، "بے غیرتا، گھر جا کے روٹی نہ کھا۔" نہیں، ایہناں دے پنڈ ڈاکٹر آ گیا نا، تے ایہناں نے دیکھ لیا وی ڈاکٹر کول آہ چیزاں وا۔ تے ڈاکٹر جا کہندا، "ڈاکٹر جی، اپنا تھرمامیٹر تے دئیں، میں نالا پاؤنا اے۔" بھائی ایہناں دے پنڈ وی اک بندہ نلکا لا گیا تے اوہنوں گیڑ نہیں رہے، اوہدے آلے دوالے کھلو کے دعاواں منگ رہے آ۔ اوہنوں گیڑو، مشقت کرو۔ نہیں، ایہناں دے پنڈ کوئی بندہ پیزا دے گیا تے اوہدے درمیان چ دو سوئیاں لا کے نا کلاک بنا کے ٹنگیا وی جدوں ادرک دے کول سوئی آؤندی تے 2 وج جاندے۔ لے ادرک دیکھ۔ اوہنے کہیا، "وی ٹائم کی ہویا بھائی؟" "ٹماٹر وج کے مرچ منٹ ہو گئے۔" ایہناں دے پنڈ پیزا آیا تے نیانے اوہنوں سوٹی نال کھیڈن ڈئے۔ اوہ جیویں ٹائر نہیں گھمائی دا۔ پنڈوں باہر لے گئے۔ ایہناں دے گھر پہلی واری پیزا آیا تے ایہناں روشندان بند کر لیا۔ ایہدے پنڈ پہلی واری پیزا آیا تے کبوتراں والی چھتری بنائی اوہدی۔ پیزا آیا تے تسیں چاہ دے کپ رکھ کے پراہنا کی کر رہے ہو؟ ایہدے پنڈ وی پہلی واری پیزا آیا تے لارج پیزے تے گھگو کیتا۔ گھگو۔ گھگو جا رہے۔ ایہہ پنڈ پیزا لے کے تے کہندا جی میں جن دا گریبان پھڑیا سی، اوہدا بدن ٹٹ گیا۔ تے پہلی واری پان کھادا تے تھک ای نہیں آیا۔ دکان تے جا کے کہندا، "ایہدے چ تھک پا۔" آ گیا، فیر آ گیا ای۔ فیر آ گیا ای اوہ۔ فیر آ گئی بھائی۔ فیر آ گئی۔ کہندا، "ایہدے چ تھک تے پا۔" دس، کہندا جے تھک پا۔ اچھا، ڈبی سگرٹاں دی لے لئی آ تے جیہڑا سگرٹ کڈھ رہیا نا تے پٹھا لا رہیا۔ دوجے تیجا پٹھا لایا تے دکان تے جا کہندا، "یار، سگرٹ تے سدھے دے۔" سدھے سگرٹ دے۔ مطلب کہ ڈبی پٹھی کھول لئی آ۔ ہاں۔ نہیں، ایہناں محلے چ اک بندے نے پاناں دی دکان پائی، ایہہ پان لواؤن گیا، اوہ کہندا، "کی پاؤنا؟" کہندا، "لعنت پا دے، میں ایہی کھانا۔" ایہناں دے پنڈ چ ہجے وی نا پولیس چٹے سوٹ نال سر تے پاؤنے پاؤندی۔ آ فلک نوں ایہدے ابو جی نے کہیا وی جمبو دی بوتل شاپر چ لیا تے کھول کے ساری شاپر چ پا لیا۔ شاپر چ لد کے۔ لد کے شاپر چ لد کے۔ ایہناں دے پنڈ چ سب توں اچھا مشروب کچی لسی اے۔ ایہناں دے پنڈ چ ہجے وی نا جلیبیاں جراب چ پا کے ونڈدے۔ جراب چ موری کر کے تھلے۔ اور اوہ کچی لسی عام بندے نوں نہیں دیندے۔ کوئی وڈا مہمان آوے نا، بادشاہ بادشاہ، اوہنوں کچی لسی۔ بادشاہ۔ لے بادشاہ ایہناں دے پنڈ۔ اوہ ایہناں دے پنڈ۔ علامہ دین تے آ ای سکدا نا۔ ہاں۔ بادشاہ۔ لو جی، لو جی، چلو چلیے بھا جی۔ تہاڈے پنڈ تہانوں مبارک بھائین۔ بہت اعلیٰ پنڈ۔ بھائین میرا پنڈ جت گیا۔ لیکن استاد جی، میں اک مجھ لینی ہیگی اے تے۔ مجھ؟ آہو، اک مجھ لینی، دو بکریاں تے 10 کو۔ تے مجھ بنھنی اوتھے موت دے کھوہ چ ای آ۔ نہیں یار، اوہ جیہڑا پلاٹ لیا اے، اوتھے میں فارم بنانا ہیگا۔ فارم؟ ہاں۔ پہلے بے فارم بنا لا۔ پہلے چار تھوڑے کہندا تے پہلے اپنا بے فارم تے بنا لا۔ میں نے فارم وی بنا لئی۔ اک مجھ تے چار بکریاں تے چھ ست مرغیاں۔ آہو۔ تے اوہناں دی رکھوالی کیہنے کرنی؟ استاد جی، میں اوتھے ای رہنا نا۔ توں اوتھے ای رہنا؟ آہو۔ تے اوہدا کی فائدہ ہوئے گا؟ دودھ تے یہ وہ۔ استاد جی، میں کہہ رہیا چلو کوئی نسل چل پئے۔ کیہدی؟